کریم علیہ الصلوۃ والسلام حضرت ام سلیم دے گھر دوپہر ویلے آرام کرنے جاندے سن. انہاں نبی پاک واسطے نا اسپیشل ایک چمڑے دا بستر بنا کے رکھیا. نبی پاک نے چمڑے دے بستر تے سو جانا, آرام کرنا, دوپہر ویلے قلولہ فرمانا. نبی کریم نے ایک دن حضور اٹھے تے نبی پاک دا پسینہ مبارک اس چمڑے دے بستر تے تھوڑا لگے تے او پتہ کی کر رہی ہیں, ایک شیشی لے کے تے نبی پاک دا پسینہ مبارک صاف کر کے تے شیشی چ بھر رہی ہیں. مڑ کے میرے آقا نے ویکھیا تے حضور نے فرمایا ام سلیم کی پیاں کر دیاں. عرض کیتی یا رسول اللہ میں تہاڈا پسینہ مبارک اکٹھا کرنی ہے. حضور نے فرمایا پھر دا کی کر دیاں؟ عرض کر دیاں یا رسول اللہ میں اپنے گھر چ جڑا عطر تے خوشبو رکھی ہے نا او دے وچ تھوڑا جا تہاڈا پسینہ مبارک ڈالنی ہے. مدینے چ مشہور ہے کہ ام سلیم دے گھر جڑی خوشبو ہے نا او بڑی کو مہنگی خوشبو ہے, پتہ نہیں کتھوں لے آندی. لوکاں نو کی پتہ وے کملی والیا میں خوشبو دے وچ تیرا پسینہ مبارک ملانی. ایک دن نبی پاک نے فرمایا پانی پلاؤ. میں سلیم نے فرمایا پانی پلاؤ. انہاں کی کیتا مشک لیا کے میرے نبی نو دے دیتی, پوری مشک پانی دی. گلاس وچ بھر کے نہیں دیتا, کسے برتن چ بھر کے نہیں دیتا, نہیں پوری مشک نبی پاک نو دے دیتی. نبی پاک نے مشک پکڑ کے دا منہ اپنے منہ مبارک دے نال لگا کے نا حضور نے پانی پی لیا. انہاں پتہ کی کیتا, انہاں چمڑے دا او مشک دا منہ کٹ کے نا تے رکھ لیا تے اونوں سنبھال کے رکھنا تے پانی وچ نا اونوں ڈبو کے تے تھوڑے گوتے لوا دینے. پوچھنا کیوں؟ فرمانے نو حضور دے لب مبارک لگے سا, انہوں نبی پاک دے لب مبارک لگے سا. حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دے گھر جدوں میرے نبی مہمان بن کے آئے نا تے اے میزبان رسول بنے. حضرت ام ایوب یعنی حضرت ابو ایوب انصاری دی بیوی نوجوانوں نبی کریم علیہ السلام جو انہاں دے گھر آئے تے انہاں دا گھر جڑا ڈبل سٹوری سی مدینہ دے اندر, ڈبل سٹوری مکان سی, اوپر بھی کمرہ تے نیچے بھی کمرہ. حضور آئے تے نبی کریم علیہ السلام نے انہاں نے نیچے والا کمرہ پیش کیتا, یا رسول اللہ تسی نیچے رہو, اوپر والا کمرہ دیتا یا رسول اللہ تسی اوپر رہو اسی نیچے. نبی کریم نے فرمایا نہیں مینوں لوگ ملن آندے نے, اگر لوگ بار بار اوپر جاون گے تے تسی نیچے رہو گے, تسی ڈسٹرب ہو گے, لہذا تسی اوپر جاؤ میں نیچے رہواں گا. ہن توجہ, انہاں عرض کیتی یا رسول اللہ بے ادبی ہو جائے گی, اسی اوپر تے تسی نیچے. میرے آقا نے فرمایا کہ بھائی مجبوری ہے نا, لوگاں مینوں ملن واسطے آنا, میں نیچے والے کمرے چ رہواں گا. ہن سرکار دو عالم نیچے والے کمرے تے ابو ایوب انصاری اپنی بیوی بچے نو لے کے اوپر والے کمرے چ گئے. پر پتہ کی کردے نے, اپنے بچے نو نہ کھیڈن دیندے نے نہ دوڑن دیندے نے, سارے بچے تے بیوی نو لے کے نا او کمرے دی نکر چ بیٹھے رہندے نے. پوچھا گیا حضور نکر چ کیوں بیٹھے رہندے سو؟ آپ نے فرمایا جے بچے دوڑے تے کدھر ساڈے پیر دی آہٹ نال کو مٹی دا ذرہ اتر کے چھت تو میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام تک نہ پہنچ جاوے, بے ادبی نہ ہو جائے. اے ام ایوب رضی اللہ تعالی عنہا حضرت ابو ایوب انصاری دی بیوی کھانا پکا کے نا تے سارا کھانا کٹھا کر کے تے بڑی جی پرات وچ پلیٹ وچ پا کے تے نبی پاک نو سارا کھانا بھیج دیا نے. ہن نبی پاک نے سارا تے نہیں سی نہ کھانا, حضور نے تھوڑا جا وچوں کھا لینا تے واپس بھیج دینا. او جتھے نبی پاک دیاں انگلیاں دے نشان ہوندے سن نا سارا ٹبر اوتھوں کھاندے سن, جتھے جتھے نبی پاک دیاں انگلیاں مبارک دے نشان ہوندے سن. مدینہ دی عورتاں دا عشق سناواں, سویرے سویرے مائیاں مدینہ دیاں اٹھ کے پتہ کی کر دیا سن, اپنے بچوں نو پانی دے ڈول بے کے بھیج دے کے تے مسجد نبی چ بھیج دیا سن. نبی پاک جے نماز فجر پڑھ کے مصلی تے بیٹھے ہونے تے مدینہ دے بچوں نے پانی دے ڈول نبی پاک دے سامنے کتار در کتار رکھ دینے تے سرکار نے او پانی دے ڈولا چ اپنے ید اللہ والے ہاتھ ڈبو دینے. مدینہ دیاں عورتاں آٹا بھی اسے پانی نہ گن دیا سن, ہانڈی بھی اسے پانی نہ پکاندیاں سن تے بچوں نو پانی بھی وہی پلاندیاں سن کہ انہاں نو محمد عربی دے ہاتھ لگ گئے. آسی پیار مدینے دیاں عورتاں دا میرے نبی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال. ایک ایک بی بی دا عرض کرا الحمدللہ, کتاباں تے فرشتہ بھریاں پڑیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال جڑیاں محبتاں دے ثبوت انہاں مدینہ دیاں عورتاں نے دتے. یہی نہیں کہ باہر والیاں کر دیا تے گھر والیاں نہیں, تے گھر والیاں کر دیا تے باہر والیاں نہیں, نا نا, ہر مدینہ طیبہ دی عورت حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی ایک بہن سی, انہاں جے کلمہ نہیں سی پڑھیا, اخیافی بہن یعنی ماں والو سکی سن با والو ستیلی سن. تے او کہندیاں سن کہ جدوں میں کلمہ نہیں سی نہ پڑھیا تے میں کہندی ساں نبی پاک دا گھر گر جائے تباہ ہو جائے معاذ اللہ تے باقی سارے گھر بچ جان. فرما دیا جس دن میں نبی پاک دا چہرہ انور ویکھیا تے حضور نہ مینوں محبت ہوگی, پیار ہویا نا. آپ پتہ کی فرما دیا سن, آپ فرما دیا سن میں کہندی سن مکان دنیا چ کوئی بچے یا نہ بچے, ہے کہ میرے ماہی دا مکان بچ جاوے, بس ایک میرے ماہی دا مکان رہے, باقی پاویں دنیا تے کو رہے یا نہ رہے.
اے پیار سن انہاں دے سینے چ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے انہاں پھر اگو اولاداں بھی اوہی پال کے دتیاں اسلام نو کہ انہاں نے اپنی گردناں تے قربان کرا چھوڑیاں پر محمد دے قرآن نو ریل تو زمین تے نہیں ڈگن دیتا انہاں نے رسول اللہ دی عزت تے پھر انج دیاں پہرے داریاں کیتیاں ایک کمال کا دے سن اے ماما دے کمال سن پچھے ماما اللہ بلڑ باوے دی لوری تے پالن والیاں نہیں سن او ماما محمد تے درود تے لوری تے پالن والیاں سن میں یہ تو موضوع تے سنا دیتا چلو جتنا بھی سنایا وقت دی قلت دے پیش نظر میں آج دیا عورتاں دے نا بھی یہ پیغام دینا چاہنا کہ میں نے سچی دسو جیڑی ماں پتر نو دودھ پلان دیا انڈیا دی فلم ویکھے جیڑی ماں پتر نو دودھ پلان دیا ٹک ٹاک تے فحش گلاں سن دی ہوئے اس ماں دی گودی چو پلن والا تو دودھ پین والا پتر بڑا ہو کے ولی بن سکتا ہے بھائی ککر دے بوٹے نو کدے انگور لگے نا نہیں نا گندم دی کٹائی گزری گندم بیجی سی تے گندم ہی ہوگی چاول تے نہیں ہوگی چنے تے نہیں ہوگی پتہ چلیا جو بیجنا ہے اوہی وڈنا ہے اگر ماں عابدہ ہوئے تے پتر عابد ہوندہ ہے ماں راتن اٹھ کے مسلح تے سجدہ کرنے والی ہوئے تے پتر تہجد گزار ہوندہ ہے ماں ولیہ ہوئے تے پتر بھی ولی ہوندہ ہے یاد رکھیا جی ماں دا کردار تے عورت دا کردار مرد دی زندگی چ بڑا اہم ہے وہ ایک اللہ دے ولی سننا تے ہوا چوڑ دے سن انہی اللہ نے کرامت عطا کی تھی کہ ہوا چوڑ دے سن انہاں کے دن اپنی بیوی نے آکھیا کہ میں ہوا چوڑنا ویکھ میں کتنا عبادت گزارا کتنا اللہ دا ولیاں تے بی بی بول کے کہنے لگی جے تو انہوں اے مانے کہ تسی اپنی عبادت دے زور تے اڑ دیو تے آج میں نے اڑ کے بکھایا جے وہ اللہ دے ولی نے رات نو بڑی کوشش کی تھی پر نہ اڑیا گیا اگلے دن پھر کوشش کی تھی نہ اڑیا گیا تیسرے دن پھر کوشش کی تھی نہ اڑیا گیا تیسرے دن بیوی کو بیٹھ کے کہنے لگے میں واقعی نہیں اڑ پایا وجہ کی ہے انہیں آکھا کمال تیرا نہیں کمال میرا ہے بابا جی نے آکھا راتہ مسلح تے میں گزارنا تے کمال تیرا کیویں میں انہیں آکھا کمال تو ہاڈا ہے کہ تسی مسلح تے عبادت کر دے ہو پر میرا کمال ہے کہ میں آج تک تو بغیر وضو تو کھانا نہیں کدے پکا کے کھلایا 3 دن میں بھی بغیر وضو دے کھانا کھلایا اڑ کے بکھاؤ پتہ چلے آکے مرد دی عظمت پیچھے عورت دا ہاتھ ضروری ہے تے مرد بگڑ جاوے تے او دے پیچھے بھی عورت دا ہاتھ تو لہذا عورت دا کردار ہمیں پتر ہوئے باپ ہوئے بیٹا ہوئے بھائی ہوئے عورت دا کردار دی زندگی چ بڑا اہم ہے اپنے گھر چ پردے دا اہتمام کرو عورتوں میں پیغام دے مانگا کہ اپنے سینے چشک رسول پیدا کرو تسی آتے چاہتی ہو کہ میرا پتر میرا فرما بردار ہو جائے میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا فیصلہ آباد والے ہو تسی لکھ کوشش کر لو ماما لکھ کوشش کر لیں میرا پتر میرا فرما بردار ہوئے نہیں ہوئے گا اولاد فرما بردار کرنا ہے تو ایک کوئی کلیہ ہے اپنی اولاد نو اپنا فرما بردار نہ بنا اپنی اولاد نو کملی والدہ فرما بردار بنا دے تیری آپ ہی فرما بردار ہو جاوے میں انہاں ماما بہنہ بیٹیاں نو پیغام دینا انہاں عورتاں والو جڑیاں مدینے دیاں مصطفیٰ دیاں دیوانیاں او صحابیات سن اگر تسی چاہدی ہو تو ہاڈے بیڑیاں دے وچ لڑائی ختم ہو جائے تے اپنے بیڑیاں وچ مصطفیٰ کریم علیہ السلام دا نظام نافذ کر دیو رسول اللہ دیاں بیٹیاں دے پردے دا صدقہ اپنے چہرے تے اپنے سر دے تے پردہ رکھ لو صبح اٹھ کے قرآن مجید دی تلاوت کریا کرو اپنی اولاد نو قرآن مجید دی تلاوت کر کے پانی تم کر کے پلایا کرو اپنی اولادہ نو اپنا فرما بردار نہ بناؤ اپنی اولادہ نو کملی والدہ فرما بردار بناؤ آپ رسول اللہ دیاں فرما بردار ہو جو حضور دی ازواج مطہرات امہات المومنین دیاں